جنہاں گھر آلیاں توں تے ٹھیکیدار توں اسیں ڈرنے آں نا، اینا کدی خدا کولوں ڈریے نا، اوہ وی ساڈی نیڑے ہو کے سن لوے۔ اس زندگی نال بندہ مر جائے تے اوہی چنگا اے۔ بابا جی، کی گل اے؟ نہیں کم ہوندا تے ذرا 2 منٹ ساہ لے لوو۔ پتر، گل سن میری۔ کی ہویا بابا جی؟ جے توں وی میری آلی عمر چ جائیں گا نا، تینوں وی پتہ لگ جائے گا۔ پتر، میرا اکو اک منڈا اے، آپ اوہ گھر سوں رہندا اے۔ مینوں بس کر کے نا کم تے گھل چھڈدا اے، آپ اوہ زنانی دے گوڈے منڈ بیٹھا رہندا اے، ستا رہندا اے تے مینوں بڑا بس کردا اے۔ ایتھے آویے تے ایتھے ٹھیکیدار نہیں ساہ لین دیندا۔ ایہدے ڈر توں جیہڑا لگیاں روی دا اے۔ جنہاں گھر آلیاں توں تے ٹھیکیدار توں اسیں ڈرنے آں نا، اینا کدی خدا کولوں ڈریے نا، اوہ وی ساڈی نیڑے ہو کے سن لوے۔ اوہ وی ساڈی نیڑے ہو کے سندا اے۔ بابا جی۔ ہاں جی۔ جے تساں گل شروع کر ای لئی اے تے میری وی اک گل سنو۔ سنا پتر۔ میرے توں چھوٹا بھرا ہے وے میرا۔ اچھا۔ تے اوہ کم نہیں کردا۔ اچھا۔ ماں میری مینوں ای آہندی اے کم کر، اوہ تیرے توں چھوٹا وے۔ اچھا۔ تے میرے توں جوان جہان اے۔ تیرے توں جوان اے؟ ہاں جی، صحت مند اے۔ ویاہ ہویا سو؟ ویاہ میرا ہویا تے اوہ آہندے توں کم کر، توں کم کر، تے اوہ نہیں کم کردا۔ اچھا۔ نہیں، ایہہ تے تیری اماں نوں سوچنا چاہیدا اے نا بھئی دوواں نوں آکھے، بھئی پتر، توں وی کم کر تے توں وی کر۔ بڑی زیادتی کردے نیں میرے نال۔ اماں تیرے نال فیر زیادتی کردی اے؟ ہاں جی، نکے بھرا نوں آہندی نہیں تے مینوں ترا گھل چھڈدی اے کم تے۔ تے میرے وی بال نیں نکے نکے۔ ایتھوں کھڑنا ہفتے دا 15,000 روپیہ۔ اچھا۔ جاندیاں بھرا تے مائی لے لیندی اے۔ اچھا۔ تے اوہ روپیہ 1000 مینوں دے چھڈدے نیں۔ زنانی اے میری، دو بال نیں، اوہناں شے وی کھانی، اوہناں خرچہ پورا ہوندا جے؟ نہیں ہوندا۔ 1000 نال سرکٹ ٹردا اے میرا؟ نہیں۔ زیادتی کردے جے میرے نال۔ ایہہ تے چوکھی زیادتی کردے نیں فیر۔ تے اوہناں نوں آکھیا نہیں اوہ؟ آکھی دا، اوہ لڑدے نیں، آہندے نیں ایتھوں نکل جا۔ آ ویکھ، ہن روٹی the time ہویا اے تے ہن میں چلاں روٹی کھان۔ لیکن منڈا میرا کی کردا اے، اوہنے کنی بےعزتی کرنی اے۔ بابا جی، ایتھے روٹی میرے نال ای برکی لا لوو۔ نہیں نہیں پتر، میں چلاں گھر۔ نہیں نہیں، ایتھے لا لو، میں وادھو آندیاں نیں۔ نہیں پتر، میں گھر جا کے کھانی اے، نہ جاواں گا تے فیر گلاں کردا اے، بےعزتی کردا اے۔ چلو بابا جی، تہاڈی مرضی اے فیر۔ تے میں چلاں گھر، روٹی کھا آؤنا واں۔ ٹھیک اے؟ مرضی اے بابا جی تہاڈی فیر۔ مستری، پریشان بیٹھا ایں؟ او پریشان کی ہونا یار، اوہ وڈیرا بابا نہیں ساڈے نال لگا؟ آہو۔ اوہدی یار اک کہانی سنیے تے رون پیا آؤندا اے۔ تے میں نا آؤن والے وقت توں پہلاں ای نا رب سانوں چک لوے۔ انج دے دکھ رب سانوں وکھائے ای نہ۔ وے دنیاداری سارے کم چلدے رہندے نیں، ٹینشن نہ لے، توں کم کر۔ ٹھیک اے بھائی، مستری صحیح آہندا اے۔ چلو اٹھ کے کھانا روٹی فیر۔ غریبی بندے نوں مار چھڈدی اے۔ یا اللہ سوہنیا، جیہڑے حال چ وی رکھے تیرا شکر اے، لکھ تے ہزار واں شکر اے۔